توجہ کرے آئے ناراض نہ ہوئے آئے میں کلیم اللہ خان بلوچ دا اے عقیدہ اے آئے سارے پیغمبر رل کے آ جاویں تاوی میرے پیغمبر دیتا ہجرت والی رات دے کمال نال بھی مل سکدا کوئی نہیں ہے جس پیغمبر دی صورت سیرت جی رحمت جس پیغمبر دی بصیرت جی رحمت جس پیغمبر دی کیل تے کال جی رحمت جس پیغمبر دی ملاحت جسامت نزاکت جی رحمت جس پیغمبر دی تلاوت قراءت سخاوت سیادت سیاست جی رحمت جس پیغمبر دی جراعت شجاعت جی رحمت جس پیغمبر دی نزاکت لطافت جسامت عبادت جی رحمت جس پیغمبر دی امامت امامت جی رحمت جس پیغمبر دی حجت لجت ملت سنت جی رحمت جس پیغمبر دے عسرت یسر جی رحمت جس پیغمبر دی تکمیل و تجمیل جی رحمت جس پیغمبر دی تنویر و تحریر جی رحمت جس پیغمبر دی تقریر و تبشیر جی رحمت جس پیغمبر دی تنزیر و تاریر جی رحمت جس پیغمبر دی ایاب و زیاب و کتاب و خطاب دے اندر وی رحمت جس پیغمبر دی لسان و زبان و بیان جی رحمت جس پیغمبر دے تکمل تجمل تنور تخشو تخزو تحسن تنور تکرم تنزو تقدس تطہر جی رحمت جس پیغمبر دے یعول معال جی رحمت جس پیغمبر دے یمین و شمال جی رحمت جس پیغمبر دے عسرت یسر جی رحمت جس پیغمبر دے فکر تے فقر جی رحمت جس پیغمبر دے حضر تے نظر تے بدر تے ظہر تے اثر جی رحمت جس پیغمبر دے عشاء و حیاء و وفا و ادائے جی رحمت جس پیغمبر دی زبان و لسان و قرآن و بیان جی رحمت جس پیغمبر دے اٹھنے تے بانے تے کھانے تے پینے تے سوڑے وے جی رحمت جیڑا سارا پیغمبر ما ارسلناکا الا رحمت للعالمین